میرے نبی نے ارشاد فرمایا صحابہ تو نہ پتہ تو ہڈ کل کیڑا مہینہ آ رہے ہیں. عرض کی تھی یا رسول اللہ کیڑا؟ نبی کریم نے فرمایا تو ہڈ کل اللہ دا مہمان مہینہ رمضان شریف آ رہے ہیں. حضور علیہ السلام نے فرمایا صحابہ ادیاں راتاں دے وچ ایک رات ایسی ہے جڑی 1000 مہینے تو زیادہ افضل رات آ رہی ہے. فرمایا ادھے نفلاں دا ثواب سنت دے برابر تے سنت دا ثواب فرض دے برابر تے فرض دا ثواب رب 70 گنا زیادہ فرما دیندا ہے. ایڈا مطلب ہے کہ نبی کریم نے رمضان شریف دے آمد تو پہلے صحابہ نو رمضان دی تیاری کرائی. آج جڑے میرے نوجوان آج محفل کروان والے میں انہوں نے مبارکباد پیش کرنا کہ انہاں رمضان شریف دے آن تو پہلے میں تو تہانوں اوہی نبی پاک دی سنت ادا کیتی ہے کہ رمضان شریف دے آن تو پہلے انہاں رمضان شریف دی تیاری دا پروگرام رکھ لے کہ آؤ رمضان شریف دی تیاری کریے. آج تو روزہ دی نیت کر لو کہ اس سال میں انشاءاللہ سارے روزے رکھنے نے نیت کر لو روزہ کیے. پڑھا قرآن بے مرشدہ چپ روے جدہ مرشد مولا علی ہے او بندہ بولے سبحان اللہ. اللہ نے رجا فرمایا یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون. ارشاد فرمایا ایمان والو میں تو آڈے تے روزے فرض کر دیتے ہیں کہ میں تو آڈے تو پہلے آتے میں روزے فرض کیتے ہیں. عرض کی تھی اللہ روزے فرض کرن دی وجہ کی ہے. فرمایا لعلکم تتقون. فرمایا تاکہ تسی متقی ہو جاؤ متقی بن جاؤ. تے جے متقی بنیے تے پھر فرمایا ان اولیاءہ الا المتقون. فرمایا او متقین ہیں جڑے رب دے ولی نے جڑے اللہ دے ولی نے او متقین ہیں تے جڑے متقین ہیں اوہی تے اللہ دے ولی نے. آج جڑے روزے بن آ رہے نا اے دا مطلب ہے تقوی واسطے آ رہے نے. اللہ چاہتا ہے کہ اے ایمان والے تو صرف مومن ہی نہ ہوئیں تو مسلمان بھی ہوئیں مومن بھی ہوئیں متقی بھی ہوئیں تے ولی بھی ہوئیں. روزے آرے ولی بنان واسطے حضرت بابا جی فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ پاک پتندہ دولا آپ ارشاد فرما دینے کہ معرفت دیاں ادیاں منزلاں باقی عبادتاں نہ تے ہو دیاں نے تے معرفت دیاں ادیاں منزلاں صرف روزے نہ تے ہو دیاں نے. ان پڑھے لکھے نوجوان بیٹھو رمضان شریف دا اللہ نے جیڑا لب لباب دسیا او کی یہ لعلکم تتقون. فرمایا روزہ رکھ تو متقی بن جائے. متقی کیے تقوی کیے. 90 سال دے بابے بھی روزہ رکھنا ہے تے 6 سال دے بچے بھی روزہ رکھنا ہے. ہون تے چلو سردیاں دے روزے گرمیاں دی دوپہر بھی ہوئے تے کسے بچے نو رمضان شریف دے مہینے 3 بجے دوپہر وقت جدو سپہر ہوئے تے 3 بجے کمرے چلے جو تی انہوں آکھو بیٹا اے فروٹ بھی پیا شربت بھی بٹھا رکھے ٹھنڈا شربت ہے تینوں پیاس بھی لگی ہے تے بھوک بھی لگی ہے تھوڑا جا شربت پی لے تھوڑا شربت پی لے تھوڑا کھانا کھا لے تے بچہ پتہ کی کہے گا جی میرا روزہ ہے. 6 سال دا بچہ بھی کہے گا میرا روزہ ہے. تے کسے بابے 90 سال دے نو بھی لاجو انہوں بھی کہو کہ بابا جی کھانا کھا لو پانی پی لو شربت پی لو تو بابا جی کہیں گے نہیں بیٹا میرا روزہ ہے. بچہ بھی کہہ رہے میرا روزہ ہے تے بابا بھی کی کہہ رہے میرا روزہ ہے. انہوں کہو کوئی نہیں ویکھدا کھا لے تے بچہ پتہ کی کہے گا کوئی نہیں ویکھدا پر میرا اللہ پہ ویکھدا ہے. جیڑا تسی سارا دن کھاندے پیندے ہو پر روزے چ نہیں کھاندے کیوں؟ کوئی نہیں ویکھدا اللہ ویکھدا ہے. آئیو اصل گل کے رب تینوں سمجھانا چاہ رہا بندیا 11 مہینے تینوں سبق یاد رہے کہ میں گناہ نہیں کرنا کوئی نہیں ویکھدا میرا اللہ تے پہ ویکھدا ہے. انہوں تقوی کہتے ہیں انہوں تقوی کہتے ہیں. رمضان دا روزہ سکھانا رہے لعلکم تتقون کہ بندے نو
یاد رہے کہ میرا اللہ پیا ویکھ دے وہ ہر دم پیا ویکھ دے اللہ دے نبی یوسف علیہ السلام نے جدو زلیخا 7ویں کوٹھڑی چ لے گئی نا تے 7 تالے 7 کمرے 7 دروازے 7 تالے 7ویں کوٹھڑی چ یوسف تے زلیخا ٹر گئے تے زلیخا نے اس طرح کر کے دوپٹہ اتار کے سٹیا تے سامنے ایک بت سی اس بت دے چہرے تے جا کے دوپٹہ گریا حضرت یوسف علیہ السلام فرمان لگے زلیخا اے بت دے چہرے تے دوپٹہ کیوں دیتا ہی کہنے لگی یہ میرا معبود ہے میں دی عبادت کر رہی ہوں میں دے چہرے تے دوپٹہ دیتا ہے کہ میں گناہ کر لگی ہوں میرا رب میں نو گناہ کردہ ویکھے نا تے حضرت یعقوب حضرت یوسف تڑپ کے فرمان لگے زلیخا تیرا رب نہیں پیا ویکھدا پر میرا رب پیا ویکھدا ہے میرا رب پیا ویکھدا ہے جڑا عقیدہ نا کہ میرا رب پیا ویکھدا ہے اے عقیدہ تینوں روزہ دے من واسطے آ رہا ہے کہ انسان روزے دی حالت نہ کھاندا ہے نہ پیندا کہ میرا رب ویکھدا ہے اینوں تقوی کیا جاندا ہے اینوں پرہیزگاری کیا جاندا ہے پرہیز اے حکیم کول جاؤ نا ڈاکٹر کول جاؤ نا شوگر دا مریض جاوے تے ڈاکٹر انہوں کہندا ہے کہ دوائی تے لے جا پر مٹھے دا پرہیز کرنا ہے بلڈ پریشر دا مریض چلا جائے تے ڈاکٹر کہندا ہے دوائی لے جا پر نمک دا پرہیز کرنا ہے تے جے شوگر والا دوائی کھاوے پر مٹھے دا پرہیز نہ کرے تے آرام نہیں ہونا بلڈ پریشر والا جے دوائی کھائی جاوے تے نمک دا پرہیز نہ کرے آرام پھر بھی نہیں ہونا جڑیاں نیکیاں نے نا اے تے دوائی ہے نا پر او جڑا گناہاں تو بچنا ہے نا وہ تیرا پرہیز ہے یہ تو گناہاں تو نہیں بچیا نا یہ دا مطلب ہے تو پرہیز نہیں کیتا نیکیاں کیتیاں تے دوائی تے کھا لئی پر پرہیز نہیں کیتا یہ پرہیز نہ کریے آرام نہیں ملدا نیکیاں کر کے متقی نہیں بندا گناہاں تو پرہیز کر کے متقی بندا ہے جڑا گناہاں دا پرہیز کر جائے او متقی تے پرہیزگار بن دے انہوں تقوی والا کیا جا دے تے قرآن چ رب نے فرمایا ان للمتقین مفازا اللہ نے قرآن چ فرما دیتا کہ او جڑے متقین ہیں نا اصل چ جنتی ہو نے او جڑے متقین ہیں نا اصل چ ولی ہو نے انہوں اچھا بولو سبحان اللہ تو سارا رمضان شریف چ روزے تے میں تے تو سبھی رکھنے اس قابل تے نہیں آکے اپنے روزے تے عبادت رب نو پیش کر سکیے پر آکھیاں اے ساڑیاں پکھاں قبول فرما اے ساڑیاں پیاساں نو قبول فرما ایک اللہ دے ولی سن حضرت خواجہ عثمان خیر پوری رحمت اللہ علیہ انہاں دی کریانے دی دکان سی لوگاں نے آنا تے انہاں نو کھوٹے پیسے دے کے نا کھوٹے سکے دے کے تے سودا خرید کے لے جانا کھوٹے سکے اے نوٹ پرانا ہو جائے نا نوٹ پرانا ہو جائے کدھرے پیٹرول پمپ تو پیٹرول ڈلوائیے تے پیسے دئیے تے او وچوں نوٹ کر کے کہنے حضرت صاحب چینج کر دیو کیوں یہ پرانا ہے اصلی ہے بھی ٹھیک حکومت دی مور بھی لگی پر کی ہو گیا پرانا ہو گیا پرانے زمانے چ جڑا سکہ پرانا ہو جاندا سی نا گھس جاندا سی اونوں کھوٹا سکہ کہندے سن انہوں نے لوگ کھوٹے سکے دے کے نا تے سودا خرید کے لے جاندے سن کسی ایک دن آکھیا بابا جی تہاڈی نظر کمزور ہے آکھیا نہیں آکھیا لوگ تو انہوں کھوٹے سکے دے کے تے سودا خرید کے لے جاندے نے فرمایا مینوں پتہ ہے کہ آکھیا بابا جی کھوٹے سکیاں دے بدلے سودے کیوں ویچی جاندے ہو آپ نے فرمایا میں لوگاں دے کھوٹے سکے اس واسطے قبول کر لینا کہ قیامت نو رب نو آکھاں گا میں ساری زندگی تیرے بندیاں دے کھوٹے سکے قبول کیتے نے اج تو ہی میرے کھوٹے عمال قبول فرما رہے اج تو بھی میرے کھوٹے عمال قبول کر لے رمضان شریف چاہی رات نو دعا کرنی ہے اس قابل تے نہیں کہ تیری بارگاہ چ پیش کراں پر میرے کھوٹے روزے قبول فرما ساڈے ٹوٹے پھٹے سجدے قبول فرما تینوں تیرے محبوب دے روزیاں دا واسطہ ساڈے ٹوٹے پھٹے قبول فرما لے ساڈے کھوٹے سکے ہی قبول فرما لے نالے عرضہ کرنیاں نے رحمت دا اے دریا الہی ہر دم بغدا تیرا جے ایک قطرہ بخشے
مینو تے کم بن جاندئی میرا اے جے ایک قطرہ بخشے مینو تے کم بن جاندئی میرا اے رحمت دامی پاک خدایا باغ سکا کر ہریا اے بوٹا ہویا سے امید میری داؤ کر دے میں بھرے آؤ اے بوٹا ہویا سے امید میری داؤ کر دے میں بھرے حضرت شیخ شبلی رحمت اللہ علیہ فرماتے ہیں میں حج کرن جا رہا رستے شیخ شبلی فرماتے ہیں میں حج کرن جا رہا تھے راہ وچ ڈاکوؤں نے قافلہ لٹ لیا وہ ڈاکو سارا سامان لٹ کے جدو ٹورن لگے تھے سامان دے وچ جڑا کھان پین والا سامان سی نا ان چور تے ڈاکو کھان لگ پے ایک نے پلیٹ بھر کے نا کھانے دی تھے اپنے سردار نو دیتا استاد جی کھانا کھا لو تو وہ ڈاکوان دا سردار کہنے لگا نہیں میرا روزہ ہے میرا روزہ ہے حضرت شیخ شبلی فرماتے ہیں میرے کرنا چاہ بات پئی تو میں قریب گیا میں انہوں جا کے آکھا ہے نالے ڈاکے مارنا ہے نالے روزہ رکھے وہ کہنے لگا بابا جی ڈاکے مارنا تو میرا پیشہ ہے پر روزہ میں اپنے رب نہ صلح کرن لی رکھے روزہ میں اپنے رب نہ صلح کرن لی رکھے آپ فرماتے ہیں جدو میں بیت اللہ شریف چ گیا تو میں ویکھیا وہ ڈاکوؤں دا سردار کعبے دا طواف کرے تے نالے پیا روے قریب جا کے پہچان کے فرمان لگے تو اوہ ڈاکوؤں دا سردار نہیں کہنے لگا جی فرمایا نالے ڈاکے مارنا ہے نالے روزہ رکھے نالے حج کرنا ہے نالے رونا ہے کوئی گل سمجھ نہیں آئی کہنے لگا بابا میں تینوں آکھیا سی نا میں روزہ رب نہ صلح کرن لی رکھا ہے فرمایا جی کہنے لگا میرے روزے نے میری رب نہ صلح کرا دیتی ہے سبحان اللہ اے روزے آ رہے نے تیری تے رب دی صلح کرا صلح کر لی رب نال اپنے روزے رب نو منا لیا جے اے روزے رکھ کے اپنے رب نال صلح کر لیا جے میری ملت دے نوجوانوں اے جدو شام نو بندہ روزہ رکھ کے تے بھوک تے پیاس نہ جدو اودے پیٹ وچ گرمی پیدا ہوندی ہے نا جدو زبان تے ہونٹ خشک ہو جاندے نے اس ویلے انسان نو بھوک دا احساس ہوندا ہے جتنے مرضی چھوٹے دن ہومن سردیاں دے دن ہومن مگر پھر بھی بھوک بھی لگ دی ہے تے پیاس بھی روزہ اپنے اندر ایک گرمی رکھ دے جدو میدے چ گرمی پیدا ہوندی ہے تے انسان نو بھوک لگ دی پھر بھوک دا احساس ہوندا ہے اس ویلے بندے نو پھر اے لگدا ہے کہ او جڑا غریب دا بچہ رات بھوکی گزاردا ہے ان بھوک وچ کی محسوس ہوندا ہے وہ جڑا تینوں بھوک چ غریب دا احساس ہویا نا آئی روزے دی اصل سبحان اللہ آ چاندہ تیرا رب کہ ایک مہینہ رب فرماندہ ساری زندگی میرے حلال رزق میرے حکم تے کھان والیا اللہ فرماندہ ایک مہینہ حلال بھی چھڑ دے 11 مہینے تے حرام ہی چھڑنا ہے نا اللہ فرماندہ حلال بھی میرے آنکھ ایک مہینہ چھوڑ کہ انہاں غریباں دا احساس کر جنہاں نو 2 ٹائم کھانوں نہیں ملدا 1 ٹائم کھانوں نہیں ملدا اللہ چاہندہ امیر بھی روزہ رکھے غریب بھی روزہ رکھے اللہ چاہندہ غریباں دا بھرم رہ جائے امیر نو بھی پتہ لگے جدو بھوک لگے تو غریب نو کی ہوندا ہے اس ویلے امیر نو احساس ہوئے تو صرف روزہ ہی نہیں رکھنا اسے غریب دا احساس بھی کرنا ہے اما عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا فرما دیا جدو رمضان شریف دا مہینہ آندا سی نا تے سخی تے کملی والے اونجی بڑے سن پر جدو رمضان آندا سی نا میرے نبی انج سخاوت کر دے سن جی میں موسلا دھار بارش ہوندی ہے سبحان اللہ اجنو ساڑھے پنجابی چ بابے کہندے نے چڑی لگی ہے
جھڑی لگی ہے. اما عائشہ فرمادیاں نے حضور انج سخاوت رمضان چ کردے سن جویں جھڑی لگی ہے. تے اے جھڑی لگی ہوئے تے بارش وسدی ہوئے او اپنا بگانا نہیں ویکھدی, اچا نیواں نہیں ویکھدی, کالا گورا نہیں ویکھدی. نبی پاک بھی جدو رمضان ہوندا سی نا تے انج سخاوت کردے سن, نہ اپنا ویکھدے نہ بیگانا, نہ اچا نہ نیواں نہ کالا نہ گورا, وسدی بارش وانگو میرا نبی سخاوت کردا. بس اے رمضان شریف آ رہے جنہوں نے اللہ نے توفیق دیتی ہے تو سا رمضان شریف ہے یقیناً پورے مہینے دا سودا خرید کے اپنے گھر رکھنا ہے کہ تاکہ افطاری تے سحری وچ مینوں بازار نہ جانا پوے, روزہ رکھ کے مینوں بازار نہ جانا پوے. پورے مہینے دا سامان خرید کے گھر رکھنا نا. جس دن دکان تو اپنے لیے لین جائے گا نا, جے رب توفیق دیتی ہے تے اپنے نال اونا کوئی کسی غریب دا بھی لے لے, ایک غریب دا بھی ضرور لے لے جتنی توفیق ہو گئے. تیرے بچہ روزہ کر رکھنا ہے تے غریب دے بچہ بھی روزہ رکھنا ہے, کسے بیوہ عورت دے بچہ نے بھی روزہ رکھنا ہے, کسے مسکین نے بھی روزہ رکھنا ہے. اپنی سحری نال او دی سحری دا تے اپنی افطاری نال او دی افطاری دا خیال کرے ہو. جس دن سودے خریدن جاؤ اس دن کسے نو تھوڑا جا عطا کرے ہو. تسی انہوں پوچھو کہ آسی صاحب میں نو کی ملے گا, او میں تو انہوں آسان کر کے عرض کر دے ماں. اللہ دے نبی حضرت موسیٰ جا رہے تھے, ایک بندہ ملیا, کہنے لگا کتھے چلے ہو؟ فرمایا وَقَلَّمُ اللَّهُ موسیٰ تکلیما, فرمایا میں رب نہ گلہ کرن چلیا. انہیں آکھا نبی اللہ پھر ایک گل میری بھی کرے آجے. آکھا دسو. انہیں عرض کی تھی حضور میں جدوں دا پیدا ہویا نا میں زندگی چے ایک بار بھی کدے پیٹ بھر کے کھانا نہیں کھادا. میں نے پتہ ہی نہیں کہ پورا پیٹ بھریے تے لذت کیسے مل دی ہے, اتنا غریب ہاں. فرما کی کہنا چاہنا, انہیں عرض کی تھی جدو اللہ دی کل جاؤ تے اللہ نو آکھا جے کہ یا اللہ او بندہ کہندہ ہے کہ میرے مقدر چے جنہ رزق لکھے ہے نا او سارا میں نو کٹھا ہی دے دے. میں ایک بار تے پیٹ بھر کے کھانا کھا لواں, میں او لذت تے لواں کہ پیٹ بھر کے ہوندہ کیے. آپ نے فرمایا ٹھیک ہے میں تیری عرض کراں گا. اللہ دے نبی موسیٰ کلیم کو ہتور تے گئے, اللہ نے جا کے عرض کی تھی وہ بندہ کہتا ہے میرا سارا رزق میں نو کٹھا ہی دے دیو. اللہ نے کٹھا ہی دے دیتا. چند دن بعد حضرت موسیٰ دے گھر دے قریب تو گزرے تھے, دے گھر لنگر خانہ کھولا. لوگ آ رہے کھا رہے جا رہے, آ رہے کھا رہے جا رہے, آ رہے کھا رہے جا رہے. موسیٰ کلیم بڑے حیران کہ انہوں تے اپنے جو گنے سے ملتا, یہ لوکاں نو پیا بڑھ دے. اللہ دے نبی نے کوئے تور تے آنکھ عرض کی تھی یا اللہ انہوں اپنے کھان جو گانی سے ملتا دنیا نو پیا بڑھ دے. اللہ نے رضا فرمایا موسیٰ جدو تو سائر کر دیتی موتی ساری زندگی دا رزق انہوں کٹھا ہی دے دیتا, انہیں سارا میری راہ چا بڑھ دیتا, میں انہوں 10 گنا کر کے زیادہ دیتا, انہیں او بھی میری راہ چا بڑھ دیتا, انہوں میں 10 گنا کر کے اور زیادہ دیتا, انہیں او بھی میری راہ چا بڑھ دیتا. انہوں معاملہ انج بن گیا ہے او قرضہ چاڑی جاندہ میں لئی جانا, او چاڑی جاندہ میں لئی فرمایا او قرضہ چاڑی جاندہ تے میں لائی جانا. منزل لذی یقرد اللہ کردن حسنا, اللہ فرماندہ کون ہے جڑا منو قرضے دے وے, رب نو قرضے دے آجے. اس رمضان شریف ہے کسے ماڑے دا بھالا کر کے رب نو قرضے دے میں دیکھی پھر رب 10 گنا کر کے ہو سکتا تینو 70 گنا کر کے واپس کر دے وے. حضرت رابعہ بصری دا دروازہ کھڑ گیا, توجہ ہے, دروازہ کھڑ. نوکرانی نو بھیجا بار ویخ کا انہیں آکھیا حضور ایک منگتا آیا, کی منگتا ہے؟ روٹی. فرمایا دے دے. نوکرانی کہہ لگی حضور گھر مہمان بھی آئے نے تے ایک کوئی روٹی ہے. آکھیا کی کریے؟ آکھیا فیصلہ تسا کرنا ہے, گھر جو 2 روٹیاں نے مہمان نو دینی ہے کہ منگتے نو دینی ہے. حضرت رابعہ بصری سوچے نہیں, فرما لگیاں منگتے نو دے دو. گھر مہمان بھی ہے, روٹیاں 2 نے, منگتے نو دے دو. منگتے نو دے دیتی. تھوڑی دیر بعد دروازہ کھڑ گیا. فرمایا ویکھو کون. نوکرانی باہر گئی تے تھال لے کے آئی, اوپر کپڑے. فرمایا کی کہنے لگی او ہمسایاں دی نوکرانی آئی ہے, انہاں آکھیا اساں نیاز تقسیم کیتی ہے تہاڈا حصہ بھی بھیجے. فرمایا ویکھو دے کی, انہیں آکھیا سالن روٹیاں حلوہ وغیرہ سارا کچھ ہے. آپ نے اس طرح کر کے روٹیاں ویکھیاں تے روٹیاں گننیاں شروع کر دیتیاں. گن کے فرما دیا ساڑیاں نہیں کسی ہور دے گھر بھیجی آن گیا, واپس بھیج دو.
नौकरानी जाके वापस कर आई, उन्हें आख्या तुसा साढ़े घर नहीं किसी होर दे भेजी आउणगे। उन्हें आख्या नहीं नहीं तुहाडे घर ही भेजियां ने। उन्होंने ना दोबारा भेजिया, आपने फिर रोटियां गिनियां ते आख्या साड़ियां ही ने। नौकरानी अर्ज की पहले वापस कर देती फिर रख लिया। फरमादियां ने पहले जब रोटी आई तो मैं गिनिया तो 18 सन, मैं वापस भेजिया कि साड़ियां नहीं। उन्हें 2 रोटियां होर रख के भेजिया कि शायद थोड़ियां 20 हो गई। फरमादियां मैं रब की बारगाह च 2 दित्तियां सन। अल्लाह फरमांदा एक दे मैं 10 देवांगा। फरमाया मेरियां 20 बनदियां सन, मेरियां 20 बनदियां सन। मनज़ल्लज़ी युक़रिदुल्लाह क़र्ज़न हसना। इस रमजान शरीफ च सौदे रब नाल करियो, सौदे रब नाल करियो। जे जेड़ा रब नाल सौदे करे ना उन्होंने रब घाटे नहीं पैन देंदा। जिहदा पार्टनर रब होवे उनको घाटा पै सकता, जिहदा कारोबार च पार्टनर रब होवे। और याद रखियो मेरी मिल्लत दे नौजवानों, सखावत दा ताल्लुक दौलत नाल नहीं। सखावत दा ताल्लुक दिल नाल है, नीयत नाल है। ए तुसा वेख्या बड़े बड़े अमीर किसी ने 10 रुपए नहीं देंदे, इतने बखील होंदे ने। हजरत इमाम अहमद बिन हंबल फरमांदे ने मैंने पता लगा कि फलां पहाड़ ते एक बाबा रहिंदा, उहदे कोल एक नबी पाक दी हदीस पाक है जिहड़ी किसी कोल नहीं। सुभान अल्लाह। उन्हें हदीस पाक किसी मुहद्दिस कोल सुनी। आ फरमांदे ने मैं हदीस पाक सुनन वास्ते पहाड़ा च गया ते मैं बाबे नूं वेख्या ते ओ बाबे दे कोल एक कुत्ता बैठा ते बाबा जी कुत्ते नूं रोटी खवा रहे। करीब बैठ के फरमान लगे बाबा जी कुत्ते नूं रोटी क्यों खिला रहे हो? बाबा जी फरमान लगे कि जिस इलाके च मैं रहना इत्थे कुत्ते नहीं होंदे, सर्दी बड़ी है इत्थे कुत्ते नहीं होंदे। एक कुत्ता किधरों दूर ही आया ते मेरे कोल आके बह गया। यकीनन इन्हें भुख लगी सी, मेरे को रोटी से मैं इन्हू खिला रहा क्योंकि मैं नबी पाक दी हदीस पाक सुनी है। हजूर ने फरमाया जेड़ा किसी दी ख्वाहिश तमन्ना ते जरूरत नू दुनिया ते पूरा करे, रब क़यामत नूं उस बंदे दी जरूरत पूरी करेगा। इमाम अहमद बिन हंबल उठ के टुर पे। ओ बाबा जी आवाज दे के फरमान लगे ओ मुंडिया आया किधर से? आख्या सुनिया सी तुहाडे कोल हजूर दी हदीस पाक है ते ओ सुनन आया सा। ते फरमाया सुनते जा। मुड़ के फरमान लगे जेड़ी सुन लईए ना काफी है कि जेड़ा दुनिया ते किसी दी जरूरत पूरी करे क़यामत नूं रब ओदी जरूरत पूरी कर देवेगा। मेरी मिल्लत हजरत इमाम हसन मुजतबा मौला अली दे बड़े पुत्र गली च जा रहे थे, वेख्या एक हबशी गुलाम गली च चौक च ना थड़े ते बैठा है ते ओदे कोल एक कुत्ता बैठा है। वो हबशी गुलाम की करदा है? एक लुकमा अपने मुंह च डालदा है ते एक कुत्ते दे मुंह च पे डालदा है। एक अपने मुंह च एक कुत्ते दे मुंह च डालदा है। इमाम हसन ओदे करीब बैठ गए। फरमाया की पे करना? उन्हें अर्ज की हजूर मैं रोटी पे खांदा सा, कुत्ता आके बैठ गया है ते मैनू लगे इहनू भुख लगी ते मैं इहदे मुंह च भी लुकमे डाल रहा। इमाम हसन ने फरमाया इत्थे ही बैठ, मेरे आउं तक जाई ना। आप गए जाके मदीने पूछा कि वो थड़ा जेड़ा जिहदे ते हबशी बैठा है वो पूरा इलाका ते जमीन की दी है? लोग दस्या हजरत उस्मान गनी दे बेटे दी जमीन है। आप उहदे घर गए, दरवाजा खड़काया, बाहर आए तो फरमाया मैं जमीन खरीदना चाहना। उन्हें आख्या सरकार है ही तुहाडी? फरमाया नहीं मैं पैसे नाल खरीदनी है। मुल कीता, पैसे दिते, जमीन दे कागजात लैके आए तो हबशी उत्थे ही बैठा। उन्होंने कागजात दे के फरमाते ने सखी ते मैं भी बड़ा पर तेनों जड़ू सखावत करदा वेख्या ना। फरमाया मैं अली दा पुत्र बड़ी राजी होया, मुहम्मद दा दोतरा। फरमाया जेड़ी जमीन ते बैठा ना इर्द गिर्द सारी जमीन तेरी, सारी जमीन तेरी। इत्थे खेती बाड़ी कर, खुद भी खा ते लोगां नूं भी खवा, कोई इत्थे कारोबार कर, कोठी बना जो तेरा दिल कर दे। आप उन्होंने कागजात दे के चले गए। चंद दिन बाद आए ना तो हबशी गुलाम उसे थड़े ते बैठा। आप उधर करीब बैठ के फरमाया मैं तेन जमीन देख गया सा, खेती बाड़ी कर, कोई कारखाना खोल, कोई इतने कारोबार कर, कोई कोठी छोटी बना ते फिर उत्थे बैठा है। वो कहने लगा सरकार तुहाडे टुकड़ियां ते पल के जिंदगी गुजारी है, वो जड़ियां आदतां तुहाडियां ना वो मेरियां भी हो गई हैं। फरमाया किवें? कहने लगा वो जड़ी जमीन तुसां मैनूं दित्ती सी ना मैं किसी होर नूं दे दित्ती। आई सखावत, आई सखावत। सखावत दा ताल्लुक दौलत नाल नहीं, सखावत दा ताल्लुक दिल नाल है। इजाजत होवे ते मियां साहब दे दरबार ते लै चला। सुन्नी मां दा पुत्र बोले सुभान अल्लाह।
آکے کڑی رحمت اللہ علیہ فرما دینے مالا والے اس سخی نہیں ہوں دے سخیاں مال نہیں ہوں دے جہانی سخی کنگال نہیں ہوں دے بھئیے تھے اوتھے تمہیں جہانی سخی کنگال نہیں ہوں دے رمضان شریف تے روزے دے متعلق میں تو انہوں جڑیاں گلن سمجھ آئی انہوں دا لبے لباب ہے کہ رمضان شریف تے روزے دا پہلا مقصد ہے کہ بندہ تو تقوی اختیار کر جے متقی ہو جے تے خیال رکھے کہ میرا اللہ پہ ویکھ دے دوسرا رمضان شریف دا میں تو انہوں سبق کی سمجھایا کہ یاد رکھیو بڑی یاد رکھیو اس رمضان شریف ہے جتنی ہو سکے اتنی زیادہ سخاوت کرے آج تو نیت کر لو تیسری نیت کر لو کہ اے رمضان شریف دا روزہ توہاڈی تے رب دی صلح کرانا رہے اے روزے رکھ کے اپنے رب نو راضی کر لو نبی کریم نے فرمایا بدبخت انسان ہوئے جدی زندگی چ روزہ دا مہینہ آوے وہ پھر بھی اپنے رب نو راضی نہ کر سکے وہ بڑا ہی بدبخت ہے حضور نے فرمایا بڑا بخیل تے کنجوس بندہ ہے جڑا رمضان شریف دے مہینے چ بھی رب نو راضی نہ کر سکے جدو رحمت بارش دی طرح بس دی ہوئے پھر بھی وہ بارش وچ جا کے گلا نہ ہوئے گلا ہی نہ ہوئے آسان کر کے عرض کر دے ماں گلی چیز نو آگ سارے بولو گلی چیز نو آگ نہیں لگ دی اے ساڑھے تو پہلے جڑا زمانہ سی تے مائیاں بابے ساڑھے لالٹین بال دے سن تے او وچ تیل ڈال دے سن تے بلدہ سی ہن تسی دور جدید دی گل کر لو موم بتی لے لو تے جے موم بتی دے دھاگے نو پانی نہ گلا کر دئی تے آگ نہیں لگ دی یہ دا مطلب ہے گلی چیز نو آگ نہیں لگ دی بزرگ فرماندے نے جدو گل جو پکی ہو گئی کہ گلی چیز نو آگ نہیں لگ دی تے بندیا تو بھی کدرے اتھرو نال کدرے وضو نال گلا ہو کے جاویں تینوں بھی آگ نہ لگے تمہیں گلا ہو کے جاویں نا تینوں آگ نہ لگے فَتَّقُوا النَّارَ الَّتِي وَقُودُهَا النَّاسُ وَالْحِجَارَةُ یہ اس آگ کو بچنا چاہنے تے گلا ہو کے جاویں کدرے آنسوਆਂ دے نال کدرے توبہ دے نال کدرے وضو دے نال اپنے رب دی بارگاہ چ گلا ہو کے جائیں یہ بارش رحمت دی وسنی ہے یہ نہیں بارش وسنی ہے اللہ نے سیل ہی لگا دینی ہے نیکیاں دی اے ثواب دیاں سیلاں لگا دینی ہے رب نے جڑا نفل پڑھے گا اللہ نو فرض دے برابر ثواب دے گا جڑا فرض پڑھ لے گا رب نو 70 فرضاں دے برابر ثواب عطا کر دے گا رب نے سیل لگا دینی ہے میری ملت دے نوجوانوں میں رات بھی یہ گل سنا رہا سا کہ اللہ دے نبی حضرت یوسف نو جدو زلیخا 7ویں کوٹھری چ لے گئی تے میں تانوں دسیا انہیں دوپٹہ اتاریا تے یوسف دے قریب آئی زمانے دی سب تو خوبصورت عورت زمانے دا سب تو خوبصورت مرد وقت دی ملکہ دوپٹہ اتار کے 7 تالے لگا کے تے قریب آ کے کہنے لگی وغلقت الابواب وقالت حیت لک تالے لگا کے تو قرآن نے رب نے رنگ چ نقشہ پیش کی تا فرمایا وقالت حیت لک کہنے لگی یوسف جلدی کر پھر اس یوسف دی پکیزگی تو صدقے جاواں جنہیں اوتھے بھی آکھیا قال معاذ اللہ فرمایا اللہ دی پناہ پتہ لگیا نیک او نہیں ہوندا جڑا محفل وچ تے لوگاں دے سامنے نیک ہوئے نیک او ہوندا ہے جڑا تنہائی چ بھی نیک ہوئے میں تانوں سب کن عرض کرن لگا میری ملت دے نوجوانوں اپنی تنہائیاں نو پاک کرو اپنی تنہائیاں پاک کرو جاگنا نہیں سونا پاک کرو اپنی نینداں پاک کر لو اپنی تنہائیاں پاک کر لو میری ساری تقریر ایک پاسے تے میرا جملہ ایک پاسے یاد رکھیو مڑ یاد رکھیو تنہائی دی نیکی
انسان نو کمال تک پہنچا دیندی ہے. میں پھر گل کرن لگا، داتا صاحب نے راوی دے کنارے ڈیرا لایا، بابے فرید نے دریا ستلج دے کنارے پاک پتن ڈیرا لایا، چورا شریف دے بابے او پہاڑاں چ جا کے ڈیرے لائے، او یار موری شریف تے موڑا شریف والے پہاڑاں دی غاراں چ جا کے ڈیرے لگائے. یہ وکری گل ہے، اج میلے لگ گئے، پر جدو بابے ڈیرے لائے سن کسے دریا دے کنارے کسے پہاڑاں دی غاراں چ، نبی پاک غار دی پہاڑ چ کیوں جاندے سن عبادت کرن واسطے؟ ادا مطلب ہے تنہائی دی نیکی جڑی ہے نا وہ بندے نو کمال تک پہنچا دیندی ہے، تے تنہائی دا گناہ بندے نو زوال تک پہنچا دیندا ہے. یاد رکھیو اپنی تنہائیاں نو پاک کرو. اللہ دے نبی دے کول جدو زلیخا تنہائی چاہی تے نبی نے کی آکھیا؟ فرمایا قال معاذ اللہ، اللہ دی پناہ. اللہ دے نبی دسیا جدو انج دا موقع آ جائے کہ گناہ تیرے قریب آ جائے، اس ویلے اپنے آپ نو رب دی پناہ چ دے دے. آخ ربا میں تیرے سپرد کیتا اپنے آپ نو، تے جڑی پناہ رب کرے وہ جدی حفاظت رب کرے، فاللہ خیر حافظ وہو ارحم الراحمین. جدیاں حفاظت رب کرے او دے قریب کی میں شیطان آ سکدے. زلیخا قریب آئی. ہن اگلا رنگ دیواں قرآن دا. تسی نہیں بولے نہیں تے میں پڑھ دینا سی. میں نو نہیں پتا تواڈے لیے نہ لنگر پکایا کہ نہیں پکایا، پر وہ پھر بھی نہیں بولتے. تھوڑا لنگر گھروں بھی کھا کے آیا کرو، بندہ سبحان اللہ کہن جوگا ہو جاتا ہے. تے جدی امی نے دس کے بھیجے کہ تو پلے کملی والے دے لنگر تے سنی ماں دا پتر بولے سبحان اللہ. اللہ نے ارشاد فرمایا وَلَقَدْ هَمَّتْ بِهِ وَهَمَّ بِهَا لَوْلَا أَن رَأَىٰ برهان ربی. پروردگار نے فرمایا زلیخا نے یوسف دا ارادہ کر لیا، یوسف نے بھی زلیخا دا ارادہ کر لینا سی. لولا ان رآ برہان ربی، کہ یوسف اپنے رب دی دلیل نہ بیکھ لیندے. او دلیل کی ہے؟ اللہ دے نبی دے قریب زلیخا آئی، اللہ دے نبی نے گھبرا کے دیوار بل بیٹھے آؤ. دیوار بچ آپ دے ابا جان حضرت یعقوب نظری آئے. انہوں نے دندہ دے نیچے انگلی دبائی ہے. فرماتے نے پترہ توڑ جاؤ، اللہ دا نبی ہے، پتر بھی نبی دیں، گناہ نہ کری نبیاں جو نکل جائے گا. پترہ دوڑ جاؤ. اللہ دے نبی یوسف دی دوڑ لگے گئی. تالے ٹوٹ دے جا رہے، دروازے کھل دے جا رہے. پتہ چلے سائیں جوندے ہون بچانے آئی جاندے. سائیں جوندے ہون تے بچان. پھر بولیا جے سائیں جوندے ہون تے بچان. بھائی جدے سائیں جوندے ہون بچان آئی جاندے نے. اللہ دے نبی آمین آمین آمین. محترم شریف والیو، اللہ دے نبی یعقوب آئے دیوار دے وچ نظری تے انہاں آکھیا دوڑ. اے مسجد دے تواڈے 3 دروازے نے، انہاں نو تالا لگا کے کوئی آکھے دوڑو تے دروازے ول دوڑو گے؟ پتہ تالا لگے. پر جدو سائیاں فرمانا دوڑ، یعقوب نو پتہ بھی سی 7 تالے لگے نے، پر او دروازے والی دوڑے. کیوں؟ کدے غور کیتا جے جدو بچے نو کوئی ہوا چ اچھالے تے بچہ روندا ہے، ماں اچھالے تے بچہ ہسدا ہے. حالاں او بھی اچھال رہا ہے تے ماں بھی اچھال رہی ہے، پر لوگاں والی بچہ روندا ہے، ماں والی ہسدا ہے. کیوں؟ کیونکہ بچے نو ماں تے یقین ہوندا میری ماں مینوں ڈگن نہیں دینا. اوئے بندیا تینوں اپنے رب تے انہاں کو تے یقین ہونا چاہیے میرے رب مینوں ڈگن نہیں دینا. تینوں اپنے رب تے اتنا تے توکل ہوے کہ میرے رب مینوں ڈگن نہیں دینا. اپنے رب تے توکل کر، اپنے سائیاں تے انہاں کو مان کر، میرے سائیاں ڈگن نہیں دینا. اللہ دے نبی یوسف علیہ السلام دوڑے، دروازے کھل رہے، تالے ٹوٹ دے جا رہے. آخری دروازہ آیا تے زلیخا نے اس طرح پیچھے پکڑیا تے قمیض پھٹ گئی تے نال ہی تالا ٹوٹ گیا تے دروازہ 7واں بھی کھلیا تے باہر زلیخا دا شوہر عزیز مصر کھڑا.
انہیں ویکھیا کہ ایک کمرے جو یوسف تے زلیخا نہیں کرے انہیں شک دی نگاہ نال ویکھیا زلیخا نے یوسف والی اشارہ کر دیتا کہ انہیں میرے تے حملہ کیتا ہے سورا الزام جدو یوسف تے لگا دیتا نا یوسف نے ویکھیا الزام میرے تے آ گیا آپ نے ویکھیا تے قریب ایک پنگھوڑا تے پنگھوڑے چ چند دن دا چھوٹا جا بچہ جھول لیا زلیخا نے یوسف والے اشارہ کیتا تے یوسف نے پنگھوڑے والے اشارہ کر کے فرمایا او بچہ بولو میری گواہی دے او بچہ بول پیا تے بول کے کہنے لگا بادشاہ جے تے قمیض سامنے پھٹی ہے تے پھر زلیخا سچی ہے تے جے قمیض پچھو پھٹی ہے تے پھر یوسف سچا ہے جے سامنے پھٹی ہے تے دا مطلب ہے کہ زلیخا نے اپنے بچاؤ چ پھاڑی تے جے یوسف دی قمیض پچھو پھٹی ہے یہ دا مطلب ہے یوسف دوڑے زلیخا پچھو پھڑے ہے ایتھے ہوں میرے بابا جی تاجدار چورہ شریف کو بڑا پیار دا نقطہ بیان کر دے سن آپ فرماندے سن جدو زلیخا نے پچھو اینج پڑھیا نا تو یوسف نے جو کیا کیا ہون انہیں میرا دامن پھڑیا ہون چھٹن نہ دے ہون قیامت تک نال ہی نہیں پاویں انہیں لجپال پریت نو توڑ دے نہیں جدی باں پھڑ دے چھوڑ دے نہیں عزیز مصر نے دیکھا قمیض پچھو پھٹی انہیں پھر بھی حضرت یوسف نے جیل بھیج دیتا 12 سال آپ جیل چ رہے یہ بکری گل ہے پر جدو یوسف جیل چو نکل کے مصر دے تخت تے بیٹھے تے مصر چ قحط پہ گیا 7 سال قحط پیا پہلا سال آیا تے حضرت یوسف نے نا پہلے انتظام کر کے رکھیا تے آپ نے گودام بنا کے تے گندم جمع کر لی پہلا سال آیا تے لوگ گندم لینا آئے آپ نے فرمایا ہاں بھائی اکھیا گندم دیو فرمایا پیسے دیو انہوں اپنے سونا چاندی جمع کرا دی تھے خزانے تے پورے سال دی گندم لے گئے اگلے سال پھر آگے فرمایا قیمت دیو انہوں کہا ساڑیاں زمینہ رکھ لو گندم دے دو پورے سال دی گندم دیتی زمینہ رکھ لیا اگلے سال پھر آگے فرمایا قیمت دیو انہوں کہا ہے کچھ نہیں فرمایا دیو گے تو کچھ دیو گا انہوں کہا ساڑے مکان رکھ لو سارے مصر دے مکان بھی رکھ لیں گندم پورے سال دیتی تھی اگلے سال پھر آگے گندم دیو فرمایا قیمت دیو نہ کیا ہون تے کچھ بھی نہیں بچا زیبر بھی دیتی تھا زمین بھی تے گھر بھی دے دیتے آکھیا کچھ دیو گے تے میں تے پھر ہی دیواں گا نکے نکے بچے لے آئے کہہ لگے ساڑے بچے نو اپنا غلام بنا لو گندم دے دیو آپ نے بچے غلام بنا لے گندم دے دیتی اتو آواز آئی سونیا انہا تینوں غلام بنا کے بیچیا سی جنہ دیا نسلہ تیریاں غلام نہ بنا دے وہاں میں نے یوسف دا رب کون آکھے گا اور رب بڑی غیرت والا ہے اور رب بڑی غیرت والا ہے جڑا یاری مالک نہ لاوے میری ملت دے نوجوانوں جدو 7واں سال آیا نا تو لوگ گندم لینا ہے تو ایک نوجوان آیا انہیں آکھا جی میرے گھر دے 20 بندے نے میں نے پورے سال دی گندم دیو آپ نے 20 بندے دا دیتا انہیں آکھا جی بندے تے 20 نے پر انہیں نہ ساڑا گزارا نہیں ہونا انہوں اور دیو فرمایا نہیں تیرا اتنا حصہ ہے میں اتنا ہی دینا ہے وہ نوجوان کہنے لگا پھر جیڑی میں تو انہوں گل سنانی ہے نا وہ گل سن کے تو سانا میری مرضی دا دینا فرمایا گل سنا کہنے لگا یاد ہے جدو زلیخا تواڈے پیچھے دوڑی فرمایا یاد ہے انہیں قمیض پکڑی پھٹ گئی فرمایا یاد ہے یاد جی اتھے ایک پنگوڑا فرمایا یاد ہے او دے چک بچہ فرمایا یاد ہے انہیں تواڈی گواہی دیتی فرمایا یاد ہے کہنے لگا او بچہ میں یا او بچہ میں ہوں یوسف علیہ السلام تڑپ کے فرمایا خزانے دے بوئے کھول دیو فرمایا جو دا دل کردہ لے جاؤ تو میری پاکیزگی دے گواہی دیتی سی وہ جدو لے کے ٹرے نا اللہ فرمایا یوسف جڑا تیری پاکیزگی دیا گواہیاں دے وے انہوں تو اپنی مرضی دا دینا ہے پر جڑا میری پاکیزگی دیا گواہیاں دے وے پھر میں انہوں اپنی مرضی دا دینا پھر انہوں اپنی مرضی دا عطا کرنا ہوا بس نوجوانوں آج میں تو انہوں آج سبق دے کے چلیا اپنے رب نے یاری لگا لو رسول کریم علیہ السلام دی غلامی اختیار کر لو روزے رکھو روزے اندے اس مہینے دی ہونی اچھا پھر ٹور میں ہمیں پتر ہوں جانا چونڈے جے اتھے بھائی تے یاری لگا لو اپنے رب نال رسول کریم دی اتباع اپنے سینے چ بسا لو رب گھورے چٹے بگے کالے میر غریب غلام آقا مقتدی امام نہیں ویکھدا او ویکھدا بس میرے رنگ ماہی دا کنے کو چڑھا لیا ہے انہوں چاہیے اپنے ماہی دا رنگ او پاویں کالا چڑھا لے او پاویں بلال چڑھا لے تے پاویں ابو بکر چڑھا لے جیڑا بھی ہوتے ماہی دا رنگ چڑھا لے رب نو اوہی سونا پہ لگ دے میاں صاحب فرماتے نے کچا رنگ للاری والا چڑھ دا لیندہ رہندہ
پر عشق نبی دا رنگ محمد چڑھیا کدے نہیں لیندا بس وہ رنگ چڑھا لو جڑا کدے نہیں لیندا فرماندیاں ساڈیاں نہیں کسی ہور دے گھر بھیجی آن گیا واپس بھیج دیو نوکرانی جا کے واپس کر رہی انہیں آکھیا تسا ساڈے گھر نہیں کسی ہور دے بھیجی آن گیا انہیں آکھیا نہیں تواڈے گھر ہی بھیجیاں نے انہوں نے نا دوبارہ بھیجیا آپ نے پھر روٹیاں گنیاں تے آکھیا ساڈیاں ہی نے نوکرانی عرض کی تھی پہلے واپس کر دیتی ہیں پھر رکھ لیں فرماندیاں نے پہلے جب روٹی آئیاں تے میں گنیاں تے 18 سن میں واپس بھیجیا کہ ساڑیاں نہیں انہاں 2 روٹیاں اور رکھ کے بھیجیا کہ شاید تھوڑیاں 20 ہو گئیاں فرماندیاں میں رب دی بارگاہ چ 2 دیتیاں سن اللہ فرماندا ہے 1 دے میں 10 دے وانگا فرمایا میریاں 20 بندیاں سن میریاں 20 بندیاں سن منزل الذی یقرض اللہ قرضا حسنا اس رمضان شریف وچ سودے رب نال کریو سودے رب نال کریو کہ جڑا رب نال سودے کرے نا اونوں رب گھاٹے نہیں پین دیندا جدا پارٹنر رب ہوے انہوں کو گھاٹا پہ سکتا جدہ کاروبار چ پارٹنر رب ہوئے اور یاد رکھو میری ملت دے نوجوانوں سخاوت دا تعلق دولت نال نہیں سخاوت دا تعلق دل نالے نیت نالے اے تو سب ایک ہے بڑے بڑے امیر کسی نے 10 روپے نہیں دیں دے اتنے بخیل ہوندے نے حضرت امام احمد بن حنبل فرماندے نے میں نے پتہ لگا کہ فلاں پہاڑ تے کبابا رہندا ہے اودے کول ایک نبی پاک دی حدیث پاک ہے جڑی کسے کول نہیں سبحان اللہ انہیں حدیث پاک کسے محدث کول سنی آپ فرماندے نے میں حدیث پاک سنن واسطے پہاڑا چ گیا تے میں او بابے نو ویکھیا تے او بابے دے کول ایک کتا بیٹھا تے بابا جی کتے نو روٹی کھوا رہے قریب بیٹھ کے فرمان لگے بابا جی کتے نو روٹی کیوں کھلا رہے ہو بابا جی فرمان لگے کہ جس علاقے چ میں رہنا ایتھے کتے نہیں ہوندے سردی بڑی ہے ایتھے کتے نہیں ہوندے ایک کتا کدھروں دور ہی آیا یہ میرے کول آ کے بہ گیا یقیناً انہوں بھوک لگی سی میرے کو روٹی سے میں انہوں کھلا رہا کیونکہ میں نبی پاک دی حدیث پاک سنی ہے حضور نے فرمایا جڑا کسے دی خواہش تمنا تے ضرورت نو دنیا تے پورا کرے رب قیامت نو اس بندے دی ضرورت پوری کرے گا امام احمد بن حنبل اٹھ کے ٹر پہ او بابا جی آواز دے کے فرمان لگے او مڈیا آیا کدھر سے آکھیا سنیا سی تواڈے کول حضور دی حدیث پاک تے او سنن آیا سا تے فرمایا سنتے جا مڑ کے فرمان لگے جڑی سن لئیے نا یہ کافی ہے کہ جڑا دنیا تے کسی دی ضرورت پوری کرے قیامت انہوں رب دی ضرورت پوری کر دے گا میری ملت حضرت امام حسن مجتبہ مولا علی دے بڑے پتر گلی چ جا رہے تھے ویکھیا ایک حبشی غلام گلی چ چوکے چ نا تھڑے تے بیٹھا ہے تے او دے کول ایک کتا بیٹھا ہے او حبشی غلام کی کردا ہے ایک لقمہ اپنے منہ چ ڈال دے تے ایک کتے دے منہ چ پہ ڈالدا ہے ایک اپنے منہ چ ایک کتے دے منہ چ ڈال دے امام حسن دے قریب بیٹھ گئے فرمایا کی پیا کرنا انہیں عرض کی حضور میں روٹی پیا کھاندا سا کتا آ کے بیٹھ گیا ہے تے مینوں لگے نو بھوک لگی تے میں اے دے منہ چ بھی لقمے ڈال رہا امام حسن نے فرمایا ایتھے ہی بیٹھ میرے آؤں تک جائی نہ آپ گئے جا کے مدینے پوچھا کہ او تھڑا جڑا جدے تے حبشی بیٹھا ہے او پورا علاقہ تے زمین کی دی ہے لوگ دسے حضرت عثمان غنی دے بیٹے دی زمین ہے آپ دے گھر گئے دروازہ کھڑکایا باہر آئے تے فرمایا میں زمین خریدنا چاہنا انہیں آکھیا سرکار ہے ہی تہاڈی فرمایا نہیں میں پیسے نال خریدنی ہے مل کیتا پیسے دیتے زمین دے کاغذات لے کے آئے تو حبشی اتھے ہی بیٹھا انہوں کاغذات دے کے فرما دینے سخی تے میں بھی بڑا پر تینوں جڑو سخاوت کردہ ویکھے ہے نا فرمایا میں علی دا پترہ بڑی راضی ہویا محمد دا دوترہ فرمایا اجڑی زمین تے بیٹھا نا ارد گردی ساری زمین تیری ساری زمین تیری ایتے کھیتی باڑی کر خود بھی کھا تے لوگاں نو بھی کھوا کوئی ایتے کاروبار کر کوٹھی بنا جو تیرا دل کر دے آپ انہوں کاغذات دے کے چلے گئے چند دن بعد آئے نا تے او حبشی غلام اسے تھڑے تے بیٹھا آپ دے قریب بیٹھ کے فرمایا میں تینوں زمین دیکھ گیا سا کھیتی باڑی کر کوئی کارخانہ کھول کوئی یہ تے کاروبار کر کوئی کوٹھی چھوٹی بنا تے پھر اتھے بیٹھا ہے وہ کہنے لگا سرکار تواڈے ٹکڑے تے پل کے زندگی گزاری ہے وہ جڑیاں عادتاں تواڈیاں نا وہ میریاں بھی ہو گئی ہیں فرمایا کیویں کہنے لگا وہ جڑی زمین تساں مینوں دتی سی نا میں کسے ہور نوں دے دتی
آئی سخاوت، آئی سخاوت، سخاوت دا تعلق دولت نال نہیں، سخاوت دا تعلق دل نالے۔ اجازت ہوئے تے میاں صاحب دے دربار تے لے چما سنی ماں دا پتر بولے سبحان اللہ۔ عارف کڑی رحمت اللہ علیہ فرما دینے مالا والے اس سخی نہیں ہوں دے، سخیاں مال نہیں ہوں دے، ایتھے اوتھے تمہیں جہانی اس سخی کنگال نہیں ہوں دے، بھائیے تھے اوتھے تمہیں جہانی اس سخی کنگال نہیں ہوں دے۔ رمضان شریف تے روزے دے متعلق میں تو انہوں جڑیاں گلن سمجھ آئی انہوں دا لبے لباب ہے کہ رمضان شریف تے روزے دا پہلا مقصد ہے کہ بندہ تو تقوی اختیار کر جے، متقی ہو جے تے خیال رکھے کہ میرا اللہ پہ ویکھ دے۔ دوسرا رمضان شریف دا میں تو انہوں سبق کی سمجھایا کہ یاد رکھیو بڑی یاد رکھیو، اس رمضان شریف ہے جتنی ہو سکے اتنی زیادہ سخاوت کرے آجے، آج تو نیت کر لو۔ تیسری نیت کر لو کہ اے رمضان شریف دا روزہ توہاڈی تے رب دی صلح کرانا رہے، اے روزے رکھ کے اپنے رب نو راضی کر لو۔ نبی کریم نے فرمایا بدبخت انسان ہوئے جدی زندگی چ روزہ دا مہینہ آوے وہ پھر بھی اپنے رب نو راضی نہ کر سکے، وہ بڑا ہی بدبخت ہے۔ حضور نے فرمایا بڑا بخیل تے کنجوس بندہ ہے جڑا رمضان شریف دے مہینے چ بھی رب نو راضی نہ کر سکے، جدو رحمت بارش دی طرح بس دی ہوئے پھر بھی وہ بارش وچ جا کے گلہ نہ ہوئے، گلہ ہی نہ ہوئے۔ آسان کر کے عرض کر دے ماں گلی چیز نو آگ، سارے بولو گلی چیز نو آگ نہیں لگ دی۔ اے ساڑھے تو پہلے جڑا زمانہ سی تے مائیاں بابے ساڑھے لالٹین بال دے سن تے او وچ تیل ڈال دے سن تے بلدہ سی۔ ہن تسی دور جدید دی گل کر لو، موم بتی لے لو تے جے موم بتی دے دھاگے نو پانی نہ گلہ کر دئی تے آگ نہیں لگ دی۔ یہ دا مطلب ہے گلی چیز نو آگ نہیں لگ دی۔ بزرگ فرماندے نے جدو گل جو پکی ہو گئی کہ گلی چیز نو آگ نہیں لگ دی تے بندیا تو بھی کدرے اتھرو نال کدرے وضو نال گلہ ہو کے جاویں تینوں بھی آگ نہ لگے، تو بھی گلہ ہو کے جاویں نا تینوں آگ نہ لگے۔ فَاتَّقُوا النَّارَ الَّتِي وَقُودُهَا النَّاسُ وَالْحِجَارَةُ، یہ اس آگ کو بچنا چاہنے تے گلہ ہو کے جاویں، کدرے آنسوਆਂ دے نال، کدرے توبہ دے نال، کدرے وضو دے نال اپنے رب دی بارگاہ چ گلہ ہو کے جائیں۔ یہ بارش رحمت دی وسنی ہے، یہ نہیں بارش وسنی ہے، اللہ نے سیل ہی لگا دینی ہے نیکیاں دی، اے ثواب دیاں سیلاں لگا دینی ہے رب نے۔ جڑا نفل پڑھے گا اللہ نو فرض دے برابر ثواب دے گا، جڑا فرض پڑھ لے گا رب نو 70 فرضاں دے برابر ثواب عطا کر دے گا۔ رب نے سیل لگا دینی ہے۔ میری ملت دے نوجوانوں، میں رات بھی یہ گل سنا رہا سا کہ اللہ دے نبی حضرت یوسف نو جدو زلیخا 7ویں کوٹھری چ لے گئی تے میں تانوں دسیا انہیں دوپٹہ اتاریا تے یوسف دے قریب آئی، زمانے دی سب تو خوبصورت عورت، زمانے دا سب تو خوبصورت مرد، وقت دی ملکہ، دوپٹہ اتار کے 7 تالے لگا کے تے قریب آ کے کہنے لگی وَغَلَّقَتِ الْأَبْوَابُ وَقَالَتْ حَيْتَ لَكَ، تالے لگا کے تو قرآن نے رب نے رنگ چ نقشہ پیش کی تا فرمایا وَقَالَتْ حَيْتَ لَكَ، کہنے لگی یوسف جلدی کر۔ پھر اس یوسف دی پکیزگی تو صدقے جاؤں جنہیں اوتھے بھی آکھیا قال معاذ اللہ، فرمایا اللہ دی پناہ، اللہ دی پناہ۔ پتہ لگیا نیک او نہیں ہوندہ جڑا محفل تے لوگاں دے سامنے نیک ہوئے، نیک او ہوندہ ہے جڑا تنہائی چ بھی نیک ہوئے۔ میں تو انہوں سب کن عرض کرن لگا میری ملت دے نوجوانوں، اپنی تنہائیاں نو پاک کرو، اپنی تنہائیاں پاک کرو، جاگنا نہیں سونا پاک کرو،
اپنی نینداں پاک کر لو، اپنی تنہائیاں پاک کر لو. میری ساری تقریر ایک پاسے تے میرا آ جملہ ایک پاسے. یاد رکھیو، مڑ یاد رکھیو، مڑ یاد رکھیو، تنہائی دی نیکی انسان نو کمال تک پہنچا دیندی ہے. میں پھر گل کرن لگا، داتا صاحب نے راوی دے کنارے ڈیرا لایا، بابے فرید نے دریا ستلج دے کنارے پاک پتن ڈیرا لایا، چورا شریف دے بابے او پہاڑاں چ جا کے ڈیرے لائے، او یار موری شریف تے موڑا شریف والے پہاڑاں دی غاراں چ جا کے ڈیرے لگائے. یہ وکری گل ہے، اج میلے لگ گئے، پر جدو بابیاں ڈیرے لائے سن کسے دریا دے کنارے، کسے پہاڑاں دی غاراں چ، نبی پاک غار دی پہاڑ چ کیوں جاندے سن عبادت کرن واسطے؟ ادا مطلب ہے تنہائی دی نیکی جڑی ہے نا وہ بندے نو کمال تک پہنچا دیندی ہے، تے تنہائی دا گناہ بندے نو زوال تک پہنچا دیندا ہے. یاد رکھیو، اپنی تنہائیاں نو پاک کرو. اللہ دے نبی دے کول جدو زلیخا تنہائی چاہی تے نبی نے کی آکھیا؟ فرمایا قال معاذ اللہ، اللہ دی پناہ. اللہ دے نبی دسیا جدو انج دا موقع آ جائے کہ گناہ تیرے قریب آ جائے، اس ویلے اپنے آپ نو رب دی پناہ چ دے دے. آخ ربا میں تیرے سپرد کیتا اپنے آپ نو، تے جڑی پناہ رب کرے، وہ جدی حفاظت رب کرے، فاللہ خیر حافظ وہو ارحم الراحمین. جدیاں حفاظت رب کرے او دے قریب کی میں شیطان آ سکدے. زلیخا قریب آئی. ہن اگلا رنگ دیواں قرآن دا. تسی نہیں بولے نہیں تے میں پڑھ دینا سی. میں نہیں پتا تواڈے لیے نہ لنگر پکایا کہ نہیں پکایا، پر وہ پھر بھی نہیں بولتے. تھوڑا لنگر گھروں بھی کھا کے آیا کرو، بندہ سبحان اللہ کہن جوگا ہو جاتا ہے. تے جدی امی نے دس کے بھیجے کہ تو پلے کملی والے دے لنگر تے سنی ماں دا پتر بولے سبحان اللہ. اللہ نے ارشاد فرمایا وَلَقَدْ هَمَّتْ بِهِ وَهَمَّ بِهَا لَوْلَا أَن رَأَىٰ برهان ربی. پروردگار نے فرمایا زلیخا نے یوسف دا ارادہ کر لیا، یوسف نے بھی زلیخا دا ارادہ کر لینا سی. لولا ان رآ برہان ربی، کہ یوسف اپنے رب دی دلیل نہ بیکھ لیندے. او دلیل کی ہے؟ اللہ دے نبی دے قریب زلیخا آئی، اللہ دے نبی نے گھبرا کے دیوار بل بیٹھے آؤ. دیوار بے چاپ دے ابا جان حضرت یعقوب نظری آئے، انہوں نے دندہ دے نیچے انگلی دبائی ہے. فرماتے نے پترہ توڑ جاؤ، اللہ دا نبی ہے، پتر بھی نبی دیں، گناہ نہ کری نبیاں جو نکل جائے گا. پترہ دوڑ جاؤ. اللہ دے نبی یوسف دی دوڑ لگے گئی. تالے ٹوٹ دے جا رہے، دروازے کھل دے جا رہے. پتہ چلے سائیں جوندے ہون بچانے آئی جاندے. بچان پھر بولیا جے سائیں جوندے ہون تے بچان. بھائی جدے سائیں جوندے ہون بچان آئی جاندے نے. اللہ دے نبی آمین آمین آمین. محترم شریف والیو، اللہ دے نبی یعقوب آئے دیوار دے وچ نظری تے انہاں آکھیا دوڑ. اے مسجد دے تواڈے 3 دروازے نے، انہاں نو تالا لگا کے کوئی آکھے دوڑو تے دروازے ول دوڑو گے؟ پتہ تالا لگے. پر جدو سائیاں فرمانا دوڑ، یعقوب نو پتہ بھی سی 7 تالے لگے نے، پر او دروازے والی دوڑے. کیوں؟ کدے غور کیتا جے جدو بچے نو کوئی ہوا چ اچھالے تے بچہ روندا ہے، ماں اچھالے تے بچہ ہسدا ہے. حالاں او بھی اچھال رہا ہے تے ماں بھی اچھال رہی ہے، پر لوگاں والی بچہ روندا ہے، ماں والی ہسدا ہے. کیوں؟ کیونکہ بچے نو ماں تے یقین ہوندا میری ماں مینوں ڈگن نہیں دینا. اوے بندیا تینوں اپنے رب تے انہاں کو تو یقین ہونا چاہیے میرے رب مینوں ڈگن نہیں دینا. تینوں اپنے رب تے اتنا تے توکل ہوے کہ میرے رب مینوں ڈگن نہیں دینا.
اپنے رب تے توکل کر، اپنے سائیاں تے انہاں مان کر، میرے سائیاں ڈگن نہیں دینا۔ اللہ دے نبی یوسف علیہ السلام دوڑے، دروازے کھل رہے، تالے ٹوٹ دے جا رہے، آخری دروازہ آیا تے زلیخا نے اس طرح پیچھو پکڑیا تے قمیض پھٹ گئی تے نال ہی تالا ٹوٹ گیا تے دروازہ ستواں بھی کھلیا تے باہر زلیخا دا شوہر عزیز مصر کھڑا۔ انہیں ویکھیا کہ ایکو کمرے جو یوسف تے زلیخا نکلے، انہیں شک دی نگاہ نال ویکھیا۔ زلیخا نے یوسف والی اشارہ کر دیتا کہ انہیں میرے تے حملہ کیتا ہے۔ سورا الزام جدو یوسف تے لگا دیتا نا، یوسف نے ویکھیا الزام میرے تے آ گیا۔ آپ نے ویکھیا تے قریب ایک پنگھوڑا تے پنگھوڑے چ چند دن دا چھوٹا جا بچہ جھول دیا۔ زلیخا نے یوسف والے اشارہ کیتا تے یوسف نے پنگھوڑے والے اشارہ کر کے فرمایا او بچہ بولو میری گواہی دے۔ او بچہ بول پیا تے بول کے کہنے لگا بادشاہ جے تے قمیض سامنے پھٹی ہے تے پھر زلیخا سچی ہے، تے جے قمیض پچھو پھٹی ہے تے پھر یوسف سچا ہے۔ جے سامنے پھٹی ہے تے دا مطلب ہے کہ زلیخا نے اپنے بچاؤ چ پھاڑی، تے جے یوسف دی قمیض پچھو پھٹی ہے اے دا مطلب ہے یوسف دوڑیا، زلیخا پچھو پھڑیا ہے۔ ایتھوں جو میرے بابا جو تاجدار چورہ شریف کو بڑا پیار دا نقطہ بیان کر دے سن۔ آپ فرماندے سن جدو زلیخا نے پچھو اے انج پڑیا نا تے یوسف نے جو ویکھیا کیا ہن انہیں میرا دامن پھڑیا ہی، ہن چھٹن نہ دے، ہن قیامت تک نال ہی نہیں پاویں۔ انہیں لجپال پریت نو توڑ دے نہیں، جدی باں پھڑ دے چھوڑ دے نہیں۔ عزیز مصر نے ویکھا قمیض پچھو پھٹی، انہیں پھر بھی حضرت یوسف نے جیل بھیج دیتا، 12 سال آپ جیل چ رہے۔ یہ بکری گل ہے، پر جدو یوسف جیل چو نکل کے مصر دے تخت تے بیٹھے نا تے مصر چ قحط پہ گیا، 7 سال قحط پیا۔ پہلا سال آیا تے حضرت یوسف نے نا پہلے انتظام کر کے رکھیا تے آپ نے گودام بنا کے تے گندم جمع کر لی۔ پہلا سال آیا تے لوگ گندم لینا آئے، آپ نے فرمایا ہاں بھائی اکھیا گندم دیو، فرمایا پیسے دیو۔ انہوں اپنے سونا چاندی جمع کرا دی تھے خزانے تے پورے سال دی گندم لے گئے۔ اگلے سال پھر آگئے، فرمایا قیمت دیو۔ انہوں کہا ساڑیاں زمینہ رکھ لو، گندم دے دو۔ پورے سال دی گندم دیتی، زمینہ رکھ لیا۔ اگلے سال پھر آگئے، فرمایا قیمت دیو۔ انہوں کہا ہے کچھ نہیں، فرمایا دیو گے تو کچھ دیواں گا۔ انہوں کہا ساڑے مکان رکھ لو، سارے مصر دے مکان بھی رکھ لے۔ گندم پورے سال دیتی تھی، اگلے سال پھر آگے گندم دیو، فرمایا قیمت دیو۔ نہ کہا ہون تے کچھ بھی نہیں بچا، زیور بھی دیتی تھا، زمین بھی تے گھر بھی دے دیتے۔ آکھیا کچھ دیو گے تو میں تے پھر ہی دیواں گا۔ اور نکے نکے بچے لے آئے، کہہ لگے ساڑے بچے نو اپنا غلام بنا لو، گندم دے دیو۔ آپ نے بچے غلام بنا لے، گندم دے دیتی۔ اتو آواز آئی سونیا انہاں تینوں غلام بنا کے بیچیا سی، جنہاں دیاں نسلاں تیریاں غلام نہ بنا دیواں، مینوں یوسف دا رب کون آکھے گا؟ اور رب بڑی غیرت والا ہے، اور رب بڑی غیرت والا ہے جڑا یاری مالک نہ لاوے۔ میری ملت دے نوجوانوں جدو 7واں سال آیا نا تو لوگ گندم لینا ہے، تے ایک نوجوان آیا، انہیں آکھا جی میرے گھر دے 20 بندے نے، میں نے پورے سال دی گندم دیو۔ آپ نے 20 بندے دا دیتا، انہیں آکھا جی بندے تے 20 نے پر انہیں نہ ساڑا گزارا نہیں ہونا، انہوں اور دیو۔ فرمایا نہیں تیرا اتنا حصہ ہے، میں اتنا ہی دینا ہے۔ وہ نوجوان کہنے لگا پھر جیڑی میں تو انہوں گل سنانی ہے نا، وہ گل سن کے تو سانا میری مرضی دا دینا۔ فرمایا گل سنا، کہنے لگا یاد ہے جدو زلیخا تواڈے پیچھے دوڑی؟ فرمایا یاد ہے۔ انہیں قمیض پکڑی